ساڈا حق، ساڈا حق، ساڈا حق۔ ہن راج کرے گی، ہن راج کرے گی، ہن راج کرے گی، ہن راج کرے گی۔ جناب شہباز صاحب، جیہڑے کہ وائس چیئرمین نیں ہجر سلیم فاؤنڈیشن دے، اینے سارے دوستاں نوں دیکھ کے اس چیز تے خوشی دا اظہار کرنا اور مینوں خوشی ہے کہ کم از کم ساڈے چ وی ایہہ سوچ اجاگر ہوئی۔ دنیا دیاں ترقی یافتہ قوماں، دنیا تن حصیاں تقسیم ہو چکی ہے، پہلی دنیا، دوسری دنیا اور تیسری دنیا۔ اسیں تیسری دنیا دے واسی ہاں، لیکن اسیں اپنے بنیادی نہ تے حقوق لین دا طریقہ جاننے تے نہ سانوں کسے نوں اپنی گل تے پابند کرن دا ساڈے کول گُر ہے۔ مغربی دنیا یا پہلی دنیا دے وچ اوہناں قوماں دا ترقی دا راز صرف اک ہی ہے کہ اوہناں نے اپنی زباناں نال محبت کیتی۔ اج 70 سال ہو گئے اسیں انگریز دی غلامی توں فارغ ہوئے، لیکن ہجے وی اسیں انگریز دی غلامی دے اور اوہدے دتے قانون اور اصولاں دے تلے چٹ رہے ہاں۔ سانوں انگریزی زبان تے ضرور عبور ہونا چاہیدا، لیکن اس توں پہلے دنیا دے لٹریچر نوں پڑھن لئی اپنی زبان، اپنی ماں بولی پنجابی وچ سانوں لازمی بنیادی طور تے ایہدا آغاز کرنا پوے گا کہ ساڈے حکمران پچھلے 15-16 سال توں ایہی رٹ لگا رہے کہ ساڈی 18 کروڑ آبادی ہے، جدکہ ساڈی آبادی 23 کروڑ دے لگ بھگ پہنچ گئی ہے اور ایہدا اک تقریباً 56%، 56% جیہڑی آبادی ہے اوہ پنجابی بولدی ہے۔ سانوں پاکستان دے سکولاں دے وچ اپنی مادری زبان دے ٹیچراں نوں چاہیدا ہے کہ اوہ چیز سمجھان اور پڑھان، اور اس وقت تک ساڈی ترقی دا راز بالکل پوشیدہ رہے گا جدوں تک اسیں بنیادی اصولاں تے گامزن نہیں ہوواں گے۔ شکریہ۔